پاکستان نوں معاشی طور تے مستحکم کرنا اے، سعودی وزیر سرمایہ کاری۔ اسلام آباد وچ پاک سعودی عرب بزنس فورم دی تقریب نال خطاب کردے ہوئے سعودی وزیر برائے سرمایہ کاری انجینئر خالد بن عبدالعزیز الفالح دا کہنا سی کہ طیارے دا دروازہ کھلن توں پہلے ہی سانوں پاکستان دی محبت محسوس ہوئی۔ اسی دوست نہیں، اک خاندان ہاں۔ سانوں پاکستانی دوستی دی گرمجوشی دا احساس اے۔ سعودی وزیر دا کہنا سی کہ پاکستان تے سعودی عرب نوں کسے معاہدے دی ضرورت نہیں، اسی اک تے متحد ہاں۔ ساڈی معیشت تے معاشرتی اقدار اک نال جڑیاں نیں۔ ایہناں دا کہنا سی کہ 2.5 ملین پاکستانی سعودی عرب توں خدمات انجام دے رہے نیں۔ صدر آصف علی زرداری نے پاک سعودی دوستی دے فروغ تے وسعت تے زور دتا۔ اسی چیف آف آرمی سٹاف عاصم منیر نال وی ملاقات کیتی۔ ایہناں نے کہیا کہ سعودی عرب وچ سرمایہ کاری نوں سنگل ونڈو بناواں گے۔ سعودی وزیر دا کہنا سی کہ پاکستان دے نال 27 MoUs تے دستخط ہون گے۔ پاکستان دے نال باہمی تجارتی تعاون ودھے گا تے ساڈی سرمایہ کاری تیزی نال ودھے گی۔ پاک سعودی تعلقات دی طرح ساڈے معاشی تعلقات وی لامحدود نیں۔ وزیر اعلیٰ KP Ali امین گنڈا پور دا گورنر فیصل کریم کنڈی نال پہلا باضابطہ رابطہ۔ گورنر خیبر پختونخوا فیصل کریم کنڈی وزیر اعلیٰ خیبر پختونخوا علی امین گنڈا پور دی دعوت تے صوبے دی سیاسی امن و امان دی صورتحال تے مختلف سیاسی جماعتاں دی مشاورت توں بلائے گئے جرگے شرکت کرن گے۔ وزیر اعلیٰ KP Ali امین گنڈا پور دا گورنر فیصل کریم کنڈی دے نال پہلا باضابطہ رابطہ ہوئے گا، جس لئی گورنر خیبر پختونخوا فیصل کریم کنڈی اسلام آباد دے تمام مصروفیات ترک کر کے پشاور لئی روانہ ہون گے۔ گرینڈ جرگہ تمام سیاسی جماعتاں دے پارلیمانی لیڈرز دی مشاورت دے نتیجے چ بلایا گیا اے۔ جرگے دی سربراہی صوبے دے چیف ایگزیکٹو کرن گے۔ صوبائی جرگے دی تجاویز تے وزیر اعلیٰ علی امین گنڈا پور نے رات گئے وزیر داخلہ محسن نقوی تے گورنر خیبر پختونخوا نال رابطہ وی کیتا سی۔ وزیر داخلہ محسن نقوی وی گرینڈ جرگے چ وفاقی حکومت دے نمائندیاں دی حیثیت توں شریک ہون گے۔ SCO conference, Rawalpindi اچ شادی ہالز، ریسٹورنٹس تے کیفے بند کرن دا حکم۔ تھانہ دے SHOs نے تمام مالکان نال ضمانتی بانڈز لین شروع کر دتے۔ شہر بھر دے تمام کیش اینڈ کیری مارٹ وی 12 توں 16 اکتوبر تک مکمل بند رہن گے۔ مالکان نوں تھانہ طلب کر کے شیورٹی بانڈز بھرائے جا رہے نیں۔ کانفرنس دے باعث اڈیالہ جیل توں 5 روز لئی ملزمان وی عدالتاں اچ پیش نہیں کیتے جان گے۔ عدالت نے تمام اہم مقدمات دی سماعت 16 اکتوبر دے بعد مقرر کرنا شروع کر دتی۔ شہر بھر دی کثیر المنزلہ عمارتاں دی چھتاں تے وی کمانڈوز تے سنائپر شوٹرز تعینات ہون گے۔ نور خان چکلالہ ایئر بیس دے اطراف وچ 3 کلومیٹر ایریاز وچ کبوتر بازی تے پتنگ بازی تے مکمل پابندی کیتی گئی اے، جدکہ گھراں تے پلازاں دی چھتاں تے کبوتراں دے جالے مسمار کرن دا آپریشن شروع کر دتا گیا اے۔ اسلام آباد ہائی کورٹ دا خیبر پختونخوا ہاؤس ڈی سیل کرن دا حکم۔ خیبر پختونخوا ہاؤس سیل کرن دے خلاف درخواست تے اسلام آباد ہائی کورٹ دے چیف جسٹس عامر فاروق نے سماعت کیتی۔ کیپٹل ڈویلپمنٹ اتھارٹی، CDA نے موقف اختیار کیتا کہ غیر قانونی کنسٹرکشن ہوئی تے کجھ واجبات وی باقی نیں۔ 2014 وچ پہلا نوٹس دتا سی۔ چیف جسٹس عامر فاروق نے خیبر پختونخوا ہاؤس ڈی سیل کرن دا حکم دتا۔ عدالت نے CDA دے وکیل نال مکالمہ اچ کہیا اے کہ تسی قانون قاعدے دے مطابق ایہہ کر سکدے او۔ اگر کجھ ہے تے نوٹس کرو، ایس نوں ویکھ لوو۔ اگر ایس طرح نہ لگے کہ تسی کسے نوں ٹارگٹ کر رہے او۔ فیصلہ دے رہا ہاں، تسی خیبر پختونخوا ہاؤس ڈی سیل کرو۔